7 سال بعد اسے مکے دے وچ واپس آندے اس شان نال کہ 10,000 دی فوج ہے تے سارے ابو سفیان تے اندے سارے ٹولے دی لتاں کمدیاں پئیاں، ایک تلوار نہیں اٹھدی پئی سامنے، سب دی نظراں جھکیاں ہوئی ہیں تے مصطفیٰ بھی اٹھنی تے بیٹھا تے اندی گردن بھی جھکی ہوئی۔ اے فاتح آئے ہن طواف کیتا، او کعبہ جڑا اللہ دا گھر ہے اونوں پاک کیتا، علی نو اپنے موڈیاں تے بلند کیتا، اولو الامر سورت امر دے موڈیاں تے چڑھ کے حقیقت امر واضح کریندا پیا، سارے بتاں تو پاک کیتا، تصویراں مٹا دتیاں گئیاں کعبے دے وچوں، تے پھر ہن وقت آیا اذان دا ویلا، صحابہ آندے حضرت عمر آندے حضرت بکر آندے حضرت علی آندے، ساڈا دل آئی کہ کاش اے عزت سانوں ملے، یعنی ویکھو نا ابراہیم دا بنے ہویا گھر، اللہ دا بیت اللہ تے پہلی ہن اسلامی سمجھ لو کہ ایک نیشن ایک قوم بندی پئی ہے، ملک نواں بڑھدا پیا نظریے دے نام تے، 2 ملک نظریے دے نام تے بنن، ایک عرب تے ایک پاکستان، بس 2 ہی ملک ہیں جڑے کسے مذہبی نظریے دے تحت بنے، باقی سارے لڑائی فساد مچا اور کوئی وجہ ہے، سارے بت پاک ہو گئے، ہن سب دی خواہش اذان دا سانو سارے سردار ہیں قریشی ہیں وڈے وڈے انصاری ہیں، او بلا بلا سان پہ ہے، 100 مربعاں والا پیسے والا، شکل بڑی سونی ہے، نسل بڑی اعلی ہے، حضور نے پوچھا اینا بلال، او بلال کدے، ہائے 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 عزت ویکھ، اے ویکھ سورت عمر نال لگن نال عزت، اینا بلال، بلال کدے، او کالا جیا غلام، اسی نہیں سوچ سکتے بلال دی حیثیت کی ہے معاشرے، اسی تو غلامی آج کل ہے ہی کوئی نہ، غلام نو ہوندا مالک کٹ کٹ کے مار دے ویا، مالک تے کیسی نہ ہی ہوندا، ساری رات انہوں آکھیا کھڑا رہے، کھڑا رہندا ہی ساری رات، کوئی بیچارے دی عزت نہ آئی، ہن قریشی ہیں اے تو عرش تے بیٹھن رب دے نال، تے بلال شو تے تحت سرائج کی دائی ہے، اتو رنگ دا بھی پکا ہے، عربی اور نسل بھی کوئی نہیں، حبشے تو آیا ہوئے ہے، افریقی ہے بھی غلام، جیب وچ کاکھی کوئی نہیں، جُتی بھی ٹوٹی ہوئی ہے جنوں گنڈے ہوئے ہیں اسوں، دھوتی اتے بھی ٹاکیاں لگیاں ہوئی ہیں سوں، کہ بلال اذان دے، ہن بلال نے ویکھے یا رسول اللہ مدینے تے اذانہ دیندا سو تسی آندے کعبے دے پاسے منہ کر، آکھیا تے ہن سامنے حضور نے فرمایا تے چڑھ جا کعبے دے اوتے چڑھ جا، بھئی آسمان دی اکھ نے ویکھیا ایک غلام رنگ دا کالا، جیب وچ ٹکا کوئی نہیں، اللہ دے گھر دی چھت دے اوتے چڑھدا پیا، اوتے چڑھ گیا تے ہن سر کھڑاویں لگ گیا، حضور نے کہا ہن کی اذان دے، کہ اوتے ہوندا سو تے اسے کعبے دے پاسے منہ کریندا سو جڑا تیرے پیراں دے ہیٹھ، ہون کے اسے پاسے منہ کرا، حضور نے آکھیا میرے پاسے منہ کر، یعنی سورت امر نو ویکھ تاکہ حقیقت امر تک پہنچے، تاکہ تیرے سر دے اوتے عزت دا تاج آ جائے۔ اینو آندے عزت، صاحب عزت دے نال لگ سو تو انہوں بھی عزت مل سی، پھر دنیا زمانہ توڑی ٹھوکر تے ہو سی، حذیفہ ابن یمان